جناب محترم حاجی حیات بھٹی صاحب توں اجازت گھندے ہاں۔ ایہہ مشاعرہ بابے پیر سکندر حسین شاہ رضوی قادری صاحب دی یاد وچ منایا جا رہیا ہے۔ اپنی حاضری دا آغاز حمدِ باری تعالیٰ توں کردا، نہایت توجہ دی اپیل نال۔ ہر تھاں دسے تیری ذات سائیاں، مینوں ہر تاثیر اچ دسیا توں۔ ہر تھاں دسے تیری ذات سائیاں، مینوں ہر تاثیر اچ دسیا توں۔ بند مٹھی تے بولیوں پتھراں وچ، انج سنگ سریر اچ دسیا توں۔ اور سر بولیا باجھ وجود جداں، اتھاں پاک شبیر اچ دسیا توں۔ وکھو وکھ نے مالکا رنگ تیرے، حیدر شمشیر اچ دسیا توں۔ ہک اکھ سی رت دے نیر رنی، اس اکھ دے نیر اچ دسیا توں۔ بولی جبھ معصوم دی العطش، انما توقیر اچ دسیا توں۔ میں مار کے ویکھیا جد بلھے، میں مار کے ویکھیا جد بلھے، اوہندی اکھ نوں پیر اچ دسیا توں۔ الحمد توں لے والناس تائیں، کلہم تفسیر اچ دسیا توں۔ گنہگار نوید نمانیاں نوں، شافی روز اخیر اچ دسیا توں۔ تو کہ شعر ویکھنا کہ اج مول توں سود پیارے ہن۔ دوہڑے دے ستی شاعر جناب ثمر بھروانہ صاحب، ویکھنا کہ اج مول توں سود پیارے ہن، غرضاں دیاں جگ تے وریاں۔ اس دور نوید جدید دیاں جداں سائے ازمائشاں جریاں، تاں وت نبھ گئی عمر دی چھاننی وچ۔ گلاں چھان کے لکھیاں کھریاں، کی جو بس ماواں باجھ زمانے تے مطلب دیاں سب دلبریاں۔ بس ماواں باجھ زمانے تے مطلب دیاں سب دلبریاں۔ نہیں وسدے رب دی دھرتی تے جیہڑے وائے توں چوکھا گجدن۔ نہایت توجہ۔ نہیں وسدے رب دی دھرتی تے جیہڑے وائے توں چوکھا گجدن۔ لکھ وار مداریاں کیتیاں وی سر کوڑ پلال نہ کجدن۔ اور گلاں آپ توں ڈھیر نوید نہ کریے، کیوں جو بھانڈے بھرے ہوئے کاجویں سجدن۔ آپے دسدن ہنر سواراں دے گھوڑے جدن میدان اچ بھجدن۔ آپے دسدن ہنر سواراں دے گھوڑے جدن میدان اچ بھجدن۔ تے کدی اصل لکایاں لکدا نہیں، بھاویں ڈھگ سرمائے دے ہوون۔ خالی بھانڈے چوکھا کھڑکدے ہن، بنے جس وی شے دے ہوون۔ تے انہاں نال نوید مقابلے کیہڑے، او جیہڑے راٹھ کرائے دے ہوون۔ اس تھار تے کھنن دی چس آندی، جتھے دشمن وائے دے ہوون۔ شعر ویکھنا کہ دوستی ڈور پتنگ دی نہیں، جداں دل کیتا اوداں توڑ دتی۔ اے دوستی ڈور پتنگ دی نہیں، جداں دل کیتا اوداں توڑ دتی۔ جداں روح رجیا مکھ موڑ لیا، جداں غرض بنی وت جوڑ دتی۔ نہ نہ، اے تے منگدی اے سر ازمائشاں وچ، تاریخ مثال کروڑ دتی۔ کئی سجناں مگر مری گئے تے کئیاں بھیڑ دے وچ بانہہ چھوڑ دتی۔ دوستو، شعر ویکھنا ہے کہ جداں، اسے منظر نوں تھوڑا جیہا اگے ٹور لینے ہاں کہ جداں سجناں رشتہ دوستی دا غرضاں توں قتل کرا چھڈیا۔ بندے وی قتل ہوندن، انشاءاللہ دوستی قتل نہ ہووے۔ جداں سجناں رشتہ دوستی دا غرضاں توں قتل کرا چھڈیا، وت لڑھ پئے اتھرو اکھیاں چوں، دل پیار توں شئیت ڈرا چھڈیا۔ تے دفنا کے میت نوں کتبے تے، دفنا کے میت نوں کتبے تے، ایہو لکھیم سنگت ہرا چھڈیا۔ تلوار توں دوستی نہ مردی، اعتبار نوید مرا چھڈیا۔ بہت شکریہ جی۔ جناب بھروانہ صاحب دا حکم ہے کہ جداں سجناں رشتہ دوستی دا غرضاں توں قتل کرا چھڈیا، وت لڑھ پئے اتھرو اکھیاں چوں، دل پیار توں شئیت ڈرا چھڈیا۔ اور دفنا کے میت نوں کتبے تے ایہو لکھیم، ایہو لکھیم سنگت ہرا چھڈیا۔ تلوار توں دوستی نہ مردی، اعتبار نوید مرا چھڈیا۔ بھاویں اپنی اکھ توں لکھ واری نمہوں کہیں دی اکھ توں گریا میں۔ بے لوث سلام نوید میرے، کدی حرصاں وچ نہ گھریا میں۔ ویلے لوڑ دے بیلیاں جھنیاں جد، پکے پھل دے وانگوں کریا میں۔ او میں تلواں دھڑ مدھانی دا، جدھے سجناں پھیریا پھریا میں۔ میں تلواں دھڑ مدھانی دا، جدھے سجناں پھیریا پھریا میں۔ حاجی صاحب، شعر ویکھنا اے کہ خوش ویکھے نیں کاگ رقیب دے میں، ڈریا وتدا ہاں کوئی سانوں لٹو تے نہیں۔ خوش ویکھے نیں کاگ رقیب دے میں، ڈریا وتدا ہاں کوئی سانوں لٹو تے نہیں۔ دنیا داری دے طور طریقڑے دی چوکھی بھیڑ اندر ہتھ چھٹو تے نہیں۔ او جیہڑی گونجدی پیار دے بیلڑے وچ سنگ بانسری دا کئی دو گھٹو تے نہیں۔ کھبی اکھ نوید پئی پھڑکدی اے، اللہ خیر کرے سنگ پھٹو تے نہیں۔ دو بولیاں آخر تے، دو شعر غزل دے کہ جداں وی کوئی کریندا ہے کدی گل آپ توں وڈی، جناب، جداں وی کوئی کریندا ہے کدی گل آپ توں وڈی، صرافاں نوں دسی جاندی اے مندری ناپ توں وڈی۔ صرافاں نوں دسی جاندی اے مندری ناپ توں وڈی۔ اور بڑی قابل اولاد ہووے، قدم چن تے وی رکھ چھوڑے۔ بڑی قابل اولاد ہووے، قدم چن تے وی رکھ چھوڑے۔ مقام اچ ہو ہی نہیں سکدی کدی ماں باپ توں وڈی۔ اور گناہ اتنے شمار اچ نہیں، مگر مڑ وی بھروسہ ہے، ہے بخشن ہار دی بخشش میرے ہر پاپ توں وڈی۔ اور ایہہ بلھے دے مناون دی نوید اے گل حقیقت وچ، سراں تے تال توں اچی، مجازی تھاپ توں وڈی۔ اکھیں دل دیاں چٹیاں بھریاں۔